میں جننے اپنے علماء دے خطابات سنے نے شان صحابہ دے موضوع تے توجہ رکھنا، مینوں نہ ایک گل ہی سمجھ آئی ہے، صحابہ دا انکار ایک قرآن دا انکار ہے، صحابہ دا انکار اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی رسالت دا انکار ہے، صحابہ دا انکار اے دین اسلام دا انکار ہے۔ جڑا رسول اللہ دے صحابہ دے وجود نو نہیں مندا، جڑے ساتھی کالجز اندر یونیورسٹیز اندر کسی ڈیرے تے کسی ادارے تے بیٹھ کے کسی نال بالخصوص گل بات کرن دا شوق رکھ دے نے، بڑی معذرت دے نال جن تھوڑی جی توجہ چاہی دی۔ صحابہ دے وجود دا انکار، صحابہ دے شان دا انکار اور صحابہ دے جنتی ہون دا انکار، اے اسلام دا انکار ہے، قرآن دا انکار ہے اور نبی پاک علیہ السلام دا انکار ہے۔ کیوں؟ صحابہ نو صحابہ یا قرآن نے بنایا ہے یا صاحب قرآن نے بنایا ہے یا دین اسلام نے بنایا ہے؟ ذرا سارے بولے آج ہانا چ مینوں جواب دیندے رہے ہو۔ صحابہ کرام آپ صحابہ بنے؟ ہوڑی بول دے ہو، آپ صحابہ بنے؟ صحابہ نو صحابہ یا قرآن نے بنایا یا رسول پاک علیہ السلام نے بنایا یا دین اسلام نے بنایا؟ جیڑا بندہ صحابہ دے وجود دا انکار کرے، شان دا انکار کرے، جنتی ہون دا انکار کرے، او دے پلے نہ اللہ نہ او دے پلے قرآن نے نہ او دے پلے رسول اللہ نے، کائنات دا بدبخت ترین آدمی ہے اور کائنات دا زندیق ترین آدمی ہے، نہ ایمان او دے اندر ہے نہ اسلام او دے اندر ہے۔ کیوں؟ توجہ فرمانا، میں ترجمہ کلاس بھی پڑھانا پہلے سپارے تو لے کے 30 سپارے تک، بلکہ تسی علماء کرام کو بھی پوچھ لو، مینوں قرآن کی سمجھ آیا؟ مینوں قرآن آئی سمجھ آیا ہے کہ صحابہ دے چلن دا ذکر قرآن اندر، مل کے بولو صحابہ دے چلن دا ذکر۔ اچھا جڑا تہاڈے چوں منکر آ او نہ بولے، گونگا نہ بولے تے منکر نہ بولے، تے جڑا مندا ہے نا کہ ذکر قرآن اندر ہے، اپنے پروگراماں نوں ذرا ترجمہ کلاس بناؤ، درس نظامی دی کلاس بناؤ، یہ سٹیج تھوڑا جا سنجیدہ کرو تاں جا کے مسائل حل ہونے جے۔ صحابہ دے چلن دا ذکر، صحابہ دے بیٹھن دا ذکر، سارے بولو صحابہ دے جہاد دا ذکر، صحابہ دی مسکراہٹ دا ذکر، آئے ہائے ہائے، صحابہ دے مقدس آنسواں دا ذکر، صحابہ دی تہجد دا ذکر۔ میں تے حیران ہو گیا، اللہ پاک تسی نبی پاک دے صحابہ نہ اینا پیار کر دے ہو، مدینہ شہر ہے، چھوٹا جیا کوٹھا ہے، توجہ کیمرہ بھی کوئی فٹ نہیں تے لائٹ بھی کوئی نہیں چل رہی۔ نبی علیہ السلام دے نا کول ایک پرونا آیا تے نبی علیہ السلام نے اپنے 9 حجریاں چ پیغام کر لیا بھئی کھان پین کچھ ہے تے لے آؤ۔ نبی پاک دے 9 حجرے نے، 9 ازواج مطہرات نے، تے کسے ایک گھروں بھی مہمان دا کھانا آیا؟ ایتھے روک کے گل کرا دوستو، غریب ہونا عیب نہیں جے، حرام خور ہونا عیب جے۔ 9 نبی پاک دے گھر نے، حجرے نے، ایک مہمان دا کھانا نہیں، ایک وقت دا۔ 8,000 تنخواہ لیندے ہو کوئی ہے بڑی گل نہیں، 10,000 لیندے ہو کوئی ہے بڑی گل نہیں، 15,000 لیندے ہو کدی مقروض ہو جاندے ہو کوئی ہے بڑی گل نہیں۔ حرام خور ہونا عیب جے، چندہ خور ہونا عیب جے، رشوت خور ہونا عیب جے، ٹھگی دا مال دھیاں مینوں تسی پوچھو نا مولانا اینیاں کتاباں لکھ چھڈیاں جے، اینے بیانات کردے ہو، میرے نزدیک میرے مطالعے دا نچوڑ ہے جے کائنات دا سب نالوں گندا تے بدبخت انسان ہو جے جڑا اپنے گھر والیاں نوں تے اپنیاں بچیاں نوں حرام کھلا رہا۔ میرا ایمان ہے اللہ تو اڈی آمین انشاءاللہ رد نہیں کرے گا، دلوں کے ذرا آمین کہہ دو، یا اللہ جڑے روزگار لو پریشان نے اللہ عزت دا روزگار نصیب فرما۔ اوہ اینا پروگراماں جو دعا نو بڑی اہمیت دیا کرو، اللہ دی قسمیں موبائل چھڈو، دائیں بائیں دیکھنا چھڈو، رحمتاں اتر رہیاں نے، فرشتیاں دا پڑوس ہے، لمحہ لمحہ قبولیت ہے، اے روز روز کانفرنساں نہیں منعقد ہوندیاں، نامہ اعمال تو وہ توجہ دے نال رب رسول دیاں باتاں تے غور کرو اور دلوں کے دعا کرو، جنہیں مقروض آئے نے اللہ انہاں دے قرضے ادا فرما دے، تے یا اللہ ساری زندگی کسے انسان دا محتاج نہ کریں، اللہ تیریاں رحمتاں بڑیاں وسیع نے، اللہ سانو اپنیاں رحمتاں دے نال مالا مال فرما دے۔ ایک صحابی آئے لگے اللہ دے نبی علیہ السلام
میں انہاں نوں کھانا کھلا دینا, شام دا کھانا میں کھلا دینا. وہ اپنے گھر لے گئے. ہن چھوٹا جہا کوٹھا ہے, مہمان بیٹھا ہے, گھر دی نوں آکھیا بھئی کوئی کھانا وغیرہ ہے. وہ کہن لگی کہ بچیاں واسطے تھوڑا جہا کوئی دال پانی ہے. نبی پاک دے صحابی کہن لگے وہ جڑا کھانا بچیاں دا ہے نا, وہ نبی پاک دے مہمان نو پیش کر دیو, اسی رات بھکھے ہی گزار لواں گے. تواڈے ایک میں بزرگوں گل کراں, مہمان نوازی شوق نہ کریا کرو. اے پنجابی دا لفظ ہے, کوئی نہیں میں بول دینا. کئی لوگاں مہمان نوازی بھی کرنی ہوندی ہے تے کھڑوساں بھی چھڈنیاں ہوندیاں, منافقت بھی کرنی ہوندی ہے, کھوانا بھی ہوندا ہے تے بڑ بڑ بھی کرنا ہوندا ہے. اس گھر چ خیر نہیں جے جس گھر چ مہمان نو کھلا کے تواڈے سینے ٹھنڈ نہیں پیندی. نمک دے اگے رکھ دے, دل دی خوشی نہ رکھیا کر. کوڑے دل نہ سونا بھی انہوں پیش کریں تے کوڈی مول نہیں. او دے جان تو بعد جے پیچھے غیبتہ کریں تے کوڈی مول نہیں. کہنے لگے اسی رات بھکھیاں گزار دیاں گے. مہمان نبی پاک دا وہ نہیں بھکھا رہنا چاہیے. مینوں ایک حدیث یاد آئی ہے, تسی کل نوں بھیڑاں دے رشتے کرنے نے, بچیاں دے رشتے کرنے نے, اس حدیث نوں معیار بنا کے اپنے بچیاں تے بچیاں دے رشتے کرو. نبی علیہ السلام نے فرمایا لا خیر من لا یضیف, اس بندے اندر خیر نہیں ہو سکتی جڑا بندہ مہمان نواز نہ ہو. وہ بندہ خیر تو خالی اور برکت تو خالی, طمانینت تو خالی. خیر بچیاں دا کھانا مہمان اگے آ گیا. ہن کھانا بڑا تھوڑا ہے, جیسے ابھی بھی نال کھان تے مہمان سراب نہیں ہوندا. دیوا بجھ گیا. جیڑی گل میں کر رہا سا کہ صحابہ دے چلن دا ذکر قرآن اندر, بیٹھن دا ذکر قرآن اندر, مسکراہٹ دا ذکر قرآن اندر, مقدس آنسواں دا ذکر قرآن اندر. مہمان نوازی ویکھ لو, چھوٹا جہا حجرا ہے, لائٹ کوئی نہیں, جیڑا کو دیا جل رہا سی وہ بھی بجھ گیا. پر اللہ میں قربان جاواں تو نبی دیاں یاراں تے محبت دے کیمرے اینے فٹ کیتے نے. صبح دا سورج بعد چو چڑھیا ہے, نبی دے صحابی دی مہمان نوازی نو قرآن بنا کے میرے اللہ نے پیغمبر دے سینے تے نازل فرما دیتا ہے. بھائی جان کوئی فلسفہ نہیں, ادھر ویکھو, کوئی فلسفہ نہیں, کوئی منطق نہیں, کوئی چونکے چناچے نہیں. موٹی جی گل ذہن چ رکھ لو, صحابہ دا انکار, قرآن دا انکار, صحابہ دا انکار, رسول اللہ دی ذات دا بعد دا انکار, صحابہ دا انکار, اسلام دا انکار. جیڑا بندہ صحابی تے انگلی اٹھاندا ہے نا, او پرلے درجے دا زندیق ہے. اور انہوں زندیق میں نہیں کہندا, انہوں زندیق حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے پوتے نے آکھے, پرلے درجے دا زندیق. اچھا میں نے ایک بندہ پتا کی آندا ہے, آندا جی صحابہ پھر گئے, نبی پاک تو بعد پھر گئے. میں کہا یار میری عقل نہیں مانتی. آندا جی کیوں؟ میں کہا میں اپنے کئی بزرگاں نوں ویکھیا ہے جنہاں نے مولانا عبدالقادر روپڑی دے بیانات سنے نے, جنہاں نے حبیب الرحمن یزدانی رحمہ اللہ کو قرآن سنے ہیں, جنہاں نے شیخ القرآن محمد حسین شیخ پوری رحمہ اللہ کو قرآن سنے ہیں. میں ویکھیا وہ بابے وڈیری عمر اندر بیمار ہو گئے نے, جنہاں نے شیخ القرآن کو قرآن سنے ہیں, آج تک انہاں دی کدی فجر دی نماز نہیں چھٹی. تے جنہاں نے 23 سال صاحب قرآن کو قرآن سنے ہیں. بدبختہ گل کر لگا سوچیا کر ساڈے کو بزرگ یہ نہیں سنبھالے جاندے اللہ دی قسم جنہاں نے ساڈے بزرگوں کو قرآن سنیا ہے. اے جی نہیں جی رب نے نہیں بخشنا, نہیں بخشنا, نہیں بخشنا. میں کہا کیوں نہیں بخشنا؟ میں کہا گل دس, توجہ رکھے. آندا جی پوچھو. میں کہا تو یہ دس کہ تینوں رب بخش دے گا؟ تو جو صحابہ دے بارے آنا ہے الیاذ باللہ کہ رب نے نہیں بخشنے, تینوں رب بخش دے گا؟ چپ. میں کہا چپ کیوں ہے؟ جواب دے. سوچ کے مینوں آندا ہے ہاں اللہ بڑا غفور و رحیم ہے, مینوں بخش ہی دے گا. میں کہا بدبختہ تینوں استنجے دا طریقہ نہیں آوندا تے اپنے بارے تو توقع رکھنا ہے کہ رب تینوں بخش ہی دے گا. تے جس میرے ابو بکر تو اسلام شروع ہویا, جس میرے ابو بکر تو اسلام شروع ہویا, جڑا صحابہ دی جماعت دا امام ہے, او دے بارے تیرا کی نظریہ ہے, تیرا کی موقف ہے؟ حضرات ذی وقار دعا کرو درد دل نہ. آج دے بڑے دل نشین خوبصورت پروگرام دا آغاز ہو چکے ہیں. اللہ حب صحابہ اہل بیت تے زندہ رکھ کے ایدے تے موت دے کے اللہ سانو جنت اندر صحابہ تے اہل بیت دا ساتھ نصیب فرما. لیکن میں تو اڑے نا انشاءاللہ صحابہ کرام دے بارے 3 گلاں کرنیاں نے
کنیاں گلاں جی جی بولتے رہے تو 6 بھی ہو سکدیاں نے سارے مل کے بولو کنیاں گلاں 3 باتاں انشاءاللہ میں تواڈے پیشے خدمت کرنیاں نے حقیقت دی اندر صحابہ دا مول اس بندے نے پایا جس بندے دی اندر کم از کم 3 اوصاف نے اوصاف صحابہ جس بندے دی اندر نے چلو ایک بدبخت ٹولا ہے او دے تے نصیب چی لعنت ہے نا کہ صحابہ تے انگلی اٹھا کے لعنت ہی کھٹنی ہے تو یار جی اسی منے ہیں تے صرف جذبات دی حد تک منے ہیں کہ یا ساڑھے عمل اندر بھی صحابہ دا کردار موجود ہے حقیقت اندر صحابہ دا مول انہیں پایا ہے صحابہ دا قدر انہیں کیتا ہے صحابہ دا شان انہیں سمجھے ہے جس بندے دے اندر صحابہ والیاں 3 صفات نے آئیے میں بلا تاخیر سب تو پہلی صفت دا تذکرہ کرنا اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا ہے لو جی سونے دا سونا نام آئے تے مجمع اندر بہار آ جائے میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا آؤ لوگو جو میں پیغام دینا چاہنا صحابہ جیسے 3 اوصاف اپنے اندر پیدا کرو صحابہ جیسیاں 3 خوبیاں اپنے اندر پیدا کرو اس بندے نے صحابہ دا قدر نہیں پایا صحابہ دا مول نہیں سمجھیا جس بندے اندر صحابہ جیسے اوصاف ثلاثہ نہیں صحابہ جیسیاں 3 صفات نہیں سنیے میں قرآن پاک دی روشنی اندر کی پیغام دینا چاہنا فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم اگر صحابہ جیسا ایمان لے کے آؤ گے صحابہ جیسا عمل لے کے آؤ گے صحابہ جیسا کردار لے کے آؤ گے تو اللہ تواڈے ایمان نو قبول کرے گا اسلام نو قبول کرے گا اللہ پاک تواڈے عمل نو قبول کرے گا اللہ پاک تواڈے ایمان تے اسلام نو قبول کرے گا آئیے لوگوں میں شان صحابہ تے عظمت صحابہ دے حوالے دے نال جڑا سب نالوں پہلا صحابہ دا وصف بیان کرنا چاہنا صحابہ نال پیار کر دے ہو تے صحابہ جیسی توحید بناؤ صحابہ نال پیار کر دیو تے صحابہ جیسی توحید دی غیرت پیدا کرو صحابہ نال پیار کر دیو تے صحابہ دی طرح شرک تو نفرت کرو صحابہ نال پیار کر دیو تے صحابہ دی طرح شرک دا رد کرو صحابہ اکرام نے اللہ تو علاوہ کسے نو مشکل کشا نہیں بنایا صحابہ نے کوئی غوث نہیں لبیا صحابہ نے کوئی کتب نہیں لبیا صحابہ نے چھلے کڑے تاکیاں دی پوجا نہیں کیتے صحابہ نے غیر اللہ دی نظر و نیاز نہیں دیتے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ صحابہ نال پیار کر دیو تے صحابہ جیسا عقیدہ بناؤ ساڑھے پروگرام دا پیغام ہے جے نگر نگر گلی گلی یہ پیغام پھیلا دیو اللہ دی قسمیں صحابہ نے قبر نو فیکٹری نہیں جے بنایا صحابہ نے قبر نو مل نہیں جے بنایا صحابہ نے قبرہ نو آمدن دا ذریعہ نہیں جے بنایا کوئی صحابی کسی صحابی دی قبر تے مجاور بن کے نہیں جے بیٹھا بلکہ میں تے مصنف ابن ابی شیبہ دے اندر پڑھیا توجہ فرمانا سیدنا عمر دے دور اندر حضرات صحابہ اس علاقے اندر ایک علاقے اندر جہاد نہیں جا رہے نے جہاد کر دیاں صحابہ نے قبر نو دریافت کیتا ہے وہ قبر ذرا ننگی ہے تے اس قبر دے اندر ایک بڑی خوبصورت میت ہے قد بھی لمبا ہے ہاتھ بھی لمبے نے نک بھی لمبا ہے چہرہ بھی بڑا خوبصورت ہے بڑا طویل ہے حضرات صحابہ نے سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ خط لکھے ہے عمر رضی ایک ایسی قبر پائی ہے علاقے دے لوگ اس قبر تے آ کے نظر و نیاز تے چڑھاوا چاڑ دینے اس قبر تے آ کے بارشاں طلب کر دینے اس قبر تے آ کے اس قبر والے دے کولو فتح دیاں دعاواں کر دینے میت بڑی خوبصورت ہے میت بڑی تر و تازہ ہے کوئی پرانے دور دی میت لگ دی ہے سیدنا عمر نے خط پڑھے ہے تے جوابی لفافہ لکھے ہے حضرت عمر فرماندے نے کسی عام بندے دی قبر نہیں نبی من الانبیاء اے پہلے نبیاں چو کوئی نبی ہے جیدہ اتنا
ترو تازہ وجود ہے. کیوں؟ نبی دی میت قبر دی مٹی نہیں کھایا کر دی. سیدنا عمر نے فرمایا اے ابو موسیٰ انج کرو اس میت نو ایتھوں اٹھاؤ کسے نامعلوم جگہ تے جا کے دفن کر دیو. سیدنا انس بیان کر دے نے میں تے حضرت ابو موسیٰ رضی اللہ تعالیٰ عنہما سی دوواں نے اس میت نو بڑے اہتمام دے نال اٹھایا ہے. کسے نامعلوم جگہ تے جا کے دفن کر دیتا ہے تا کوئی قبر نو فیکٹری نہ بنائے, قبر نو آمدن دا ذریعہ نہ بنائے, قبر تے کوئی مجاور بن کے نہ بیٹھے, قبر تے کوئی نظر و نیاز لے کے نہ آئے. آؤ لوگو ساڈا بھی پیغام ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم. ذرا سینہ ٹھارو حضرہ مل کے بولو صحابہ نے قبرانو مل بنایا. ہوڑی بول دیو خیر ہے. صحابہ نے قبرانو فیکٹری بنایا, آمدن دا ذریعہ بنایا. ساڑھے علماء ساڑھے خطابہ 8-8 ہزار دے گزارا کر رہے ہیں, 10-10 ہزار دے گزارا کر رہے ہیں, 12-12 ہزار دے گزارا کر رہے ہیں. لیکن صحابہ جیسا عقیدہ توحید, صحابہ جیسا رد شرک, پھر میں کیوں نہ کہوں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ العلیم. لو جی اے جڑا صحابہ اکرام دا پہلا وصف ہے نا, وصف توحید رد شرک. اے چھوٹے چھوٹے بچے میرے اگے ماشاءاللہ بیٹھے نے, اینا ننیاں منیاں بچیاں تو لے کے اگر کوئی 80 سال 90 سال دا کوئی بزرگ بھی میری مجلس اندر موجود ہے نا, الحمدللہ اے جڑا پہلا پیپر ہے نا توحید والا پیپر وصف توحید, اے دی اندر الحمدللہ 100% 100% الحمدللہ 100/100 نمبر نے. دعا کرو اللہ صحابہ دی توحید تے زندہ رکھے, صحابہ دی توحید تے اللہ موت دے کے تے صحابہ تے اہل بیت دا اللہ جنت اندر سانو ساتھ نصیب فرمائے. فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. آئیے حضرات میں اپنے بیان دا پہلا حصہ بیان کر چکے ہیں. اپنی توحید چیک کرو, عقیدہ چیک کرو, صحابہ جیسا بناؤ. کوئی صحابی ماتمی نظر نہیں آ رہا, کوئی صحابی کلندر نظر نہیں آ رہا, کوئی صحابی جشن والا نظر نہیں آ رہا. سارے صحابہ نے میرے پیغمبر دے مشن نو اپنایا ہے. آئیے جڑی میں دوسری گل کرنی چاہنا, اور جے صحابہ نال پیار کر دیو پھر جتھے نبی پاک دی حدیث آ جائے پھر حدیث دے اگے امام نہ کھڑا کریا کر, حدیث دے اگے فقہ نہ کھڑی کریا کر, حدیث دے اگے نفس نہ کھڑا کریا کر, حدیث دے اگے برادری نہ کھڑی کریا کر, حدیث دے اگے معاشرہ نہ کھڑا کریا کر. حدیث آ جائے تے اپنا ذاتی مفاد نہ دیکھیا کر. فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. حدیث آ جائے دے کی کرنا ہے. سنیے میں صحیح البخاری پڑھ کے سناواں. حضرت ابو رافع رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے اپنا مکان فروخت کرن دا ارادہ کیتا ہے. مکان دا ریٹ 400 درم لگ گیا ہے, 500 درم لگ گیا ہے. حضرت ابو رافع نے فروخت کرن دا پروگرام بنا لیا. چند دن گزرے, حضرت ابو رافع دے گوانڈی سیدنا سعد رضی اللہ تعالیٰ عنہ پتہ لگا ہے میرا ہمسایہ ابو رافع اپنا مکان فروخت پیا کردا ہے. حضرت سعد آندے نے ابو رافع مکان میں خریدنا چاہنا پر میں دا 400 درم دیاں گا تے توڑ توڑ کے دیاں گا, یک مشت نہیں دے سکدا, اکٹھا یک بارگی نہیں دے سکدا. اے دا میں 400 درم دیاں گا, ریٹ توڑ توڑ کے دیاں گا, یک بار نہیں تقسیم کر کے قسطاں اندر دیاں گا. حضرت ابو رافع فرماندے نے ساتھ مینوں تے 500 درم ملدا ہے, لیکن میں نبی علیہ السلام دے کولوں سنیا ہے آپ دی حدیث ہے جدوں مکان فروخت کرو ادوں اپنے ہمسائے تے اپنے مکان نو پیش کرو. اگر وہ رکھے تے پھر غیراں نو فروخت نہ کریا کرو, پھر دوسرے نو فروخت نہ کریا کرو. تسی 400 درم دے رہے ہو, وہ بھی تسی قسطاں اندر تقسیم کر کے دے رہے ہو. جا ساتھ میں اپنا مکان 400 درم اندر توانو فروخت کرنا, 100 درم جیڑا ہے میں رسول اللہ دی حدیث تے قربان کر دینا وا.
یار اسی 100 درہم کی چھڑنا ہے. ادھر میرے ال ویکھیو, میں کسے نہ نتیجے تے پہنچنا چاہنا. آ جڑا میں 3.5 گھنٹے دا سفر کیتا ہے نا, مائنڈ نہ کریو. نہ تے مینوں تواڈے نعرے چاہیے نے, نہ مینوں تواڈی سبحان اللہ چاہیے. اللہ دا واسطہ ذرا غور کرنا. میں 100 درہم کی چھڑنا ہے یار, اسی 100 درہم کی چھڑنا ہے. میں دیہاڑی ج کوئی 38 ٹیلی فون سننا حاجیاں دے, 38 ٹیلی فون سننا نمازیاں دے, 38 ٹیلی فون سننا دینداراں دے. انہاں دے گھراں دی حالت کی ہے؟ دھیاں نوں وراثت چوں ویسے ہی محروم کر دیتا ہے. سکا بھرا ہے, نمازی ہے, دیندار ہے, بہن دا حق مار کے بیٹھا ہے, بیٹیاں دا حق مار کے بیٹھا ہے. آجی صاحب میں نے چند دن پہلے ایک بچی دا فون آیا, انہیں کہا قاری صاحب میرے نکاح نو 15 سال ہو گئے نے, میرے خامد نے میرا حق مہر نہیں دیتا. میرے پیارے بھائیو, صرف احادیث سنو نہیں, احادیث تے عمل کرو, احادیث تے اپنی زندگی پیش کرو. آئیے میں ایک حدیث سنا کے ایمان تازہ کرا. میں صحیح البخاری اندر کی پڑھے ہے, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک حدیث بیان کیتی ہے. آپ نے فرمایا صحابہ مینوں جہاد واسطے پیسے چاہیے نے, یا ویسے مینوں دین اسلام واسطے پیسے روپے درہم و دینار چاہیے نے. پیغمبر نے اعلان کیتا ہے, میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث سن گئے. کوئی ستو لے کے آ رہا ہے, کوئی کھجوراں لے کے آ رہا ہے, کوئی درہم و دینار لے کے آ رہا ہے. ایک میرے نبی پاک دا صحابی ہے تے بڑا غریب ہے, بڑا ہی غریب ہے. سوچی پہ گیا گھر اندر ہے ہی کچھ نہیں تے نبی پاک دی خدمت اندر کی پیش کراں. آندا ہے کوئی نہیں ہے جے 1-2 دن باقی نے, رات آ رہی ہے, کسے باغ اندر جا کے مزدوری کر لانگا, جڑی مزدوری آئے گی نبی پاک دی خدمت اندر پیش کر دیاں گا. رات آئیے, توجہ بھئی, رات پئیے تے یہودی دے باغ اندر ٹر گئے. تے یہودی نو جا کے آندے نے, ساری رات میں تیرے باغ اندر مزدوری کرنا, ساری رات میں تیرے باغ اندر کھجوراں دی دیکھ بھال کرنا, تیرے باغ دا پھل اتارنا. صبح جدوں ہوئے خالی نہ لٹائیں, جو سرد ہے مینوں مزدوری دے دیں ہے, میں مزدوری اپنے نبی پاک نو جا کے دینی ہے. حدیث سنی ہے نبی علیہ الصلوۃ والسلام دے کولوں, تے ساری رات نبی دا یار یہودی دے باغ اندر مزدوری پیا کردا ہے, پھل پیا چندا ہے, پھل پیا اتاردا ہے, پھل دی صفائی ستھرائی پیا کردا ہے, یا باغ دی کانٹی چھانٹی پیا کردا ہے. جدوں صبح طلوع ہوئی تے یہودی نے اینیاں ک کھجوراں اس صحابی نو دے دتیاں نے. توجہ فرمانا, میں حدیث پاک اندر پڑھیا ہے, تھوڑیاں جیاں مٹھی بھر کھجوراں لے کے او صحابی نبی علیہ الصلوۃ والسلام دے کول آ گئے. تے آ کے کہن لگے, اللہ دے نبی اب میرے عطیے نو تھوڑا نہ سمجھیا جے, ساری رات میں یہودی دے باغ اندر مزدوری کردا رہا. توجہ فرمانا, انج نبی علیہ الصلوۃ والسلام نے کھجوراں نو وصول کیتا ہے. آپ نے فرمایا صحابہ انج ڈھیر دی نکر چ جا کے نہ سٹیا جے, سارے ڈھیر تے میرے صحابی دیاں کھجوراں نو کھلار دیو, تاکہ اللہ اس ڈھیر نو برکتاں والا بنا دے. تواڈے مسلک نو تواڈے وقت دی ضرورت ہے, تواڈے مال دی ضرورت ہے. سیدنا صدیق دی صداقت تے حملہ ہے, لیکن تینوں تیری ڈیوٹی محبوب ہے. سیدنا عمر دی عدالت تے حملہ ہے, تینوں تیرا کاروبار محبوب ہے. سیدنا عائشہ دے حیا تے حملہ ہے, تینوں اپنی جاب محبوب ہے. لوگو اسلام واسطے, مسلک واسطے مال بھی خرچ کرو, وقت بھی خرچ کرو, اپنے پروگرامہ دی حاضری بہتر تو بہتر کرو, اپنے دل اندر کشادگی پیدا کرو, مسلک تے تن من دھن لٹاؤ. اے صحابہ کرام دے نال محبت تے وفا دا تقاضا ہے. نبی پاک دا صحابی پیغمبر دی حدیث دی خاطر ساری رات یہودی دے باغ اندر مزدوری کردا رہیا ہے. آؤ وقت آ گیا ہے, مدارس تے خرچ کرو, وقت آ گیا ہے, مسلک تے خرچ کرو, اور تن من دھن قربان کرو. کیوں؟ فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. ایک صحابی نے نبی پاک دی سنی, توجہ رکھو یار, گل سنو. حدیثاں سنانا بھی کوئی کمال نہیں, حدیثاں صرف سن لینا بھی کوئی کمال. میں اپنے ایک گھنٹے دے خطاب اندر 35 حدیثاں بیان کرنا.
تسی 35 حدیثاں سن دے ہو، پتہ تے ادوں لگنا جدوں کل دا سورج چڑھنا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا لا تسبن احد، وہی اج تو بعد کسی نو گالی نہیں دینی۔ تے صحابی نے کیا کیا آدھنے فما سبب تو بادہ حرن ولا عبدا ولا بعیرا ولا شاتا، نبی پاک دی حدیث سنی آئی تو بعد گالی نہیں دینی۔ رب نو گواہ بنا کے کہنا انسان تے انسان ہے، میں نبی پاک دی حدیث سن کے کدی حیوان نو بھی گالی نہیں دیتی۔